السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے اور دنیا کو دیا پیغام امن طوفانوں کے رخ موڑ دیے. انتہائی مختصر حمد و ثنا تو بعد
درود و سلام امام کائنات امام المرسلین امام المجاہدین امام اعظم قائد اعظم خطیب اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے واسطے حضرات، میں جس عنوان دا انتخاب فرمایا ہے اس عنوان دی ہاڑے معاشرے دے اندر اشد ضرورت ہے، چونکہ اج مساجد بے آباد نظر آ رہی ہیں۔ یہ متبادل پارکاں، مارکیٹاں، بازار تانوں آباد نظر آن گے، بے آباد نظر آن گیاں تے اللہ دیاں مسجداں نظر آن گیاں۔ حقیقت بات ہے بے کہ اسی لوگ اپنے رب نو بھلا بیٹھے ہیں۔ اللہ دے گھر مسجد نو بھلا بیٹھے ہیں، دنیا دے اندر لگے پھرنے ہیں، اور دنیا دے اندر دنیا کما کے دنیا دے اندر اپنے دل دا سکون، دل دا اطمینان، دل دا چین لبدے پھرنے پہ ہیں۔ حالانکہ حقیقت ہے بے دل دا سکون ملے گا تے اللہ دے گھر مسجد دے اندر ملے گا۔ کیوں جی؟ کتھے ملے گا؟ اللہ دے گھر مسجد دے اندر ملے گا۔ جاؤ تہاڈے سامنے بے شمار مثالاں ایسیاں نے جڑے لوگاں دے کول روپیہ، پیسہ، کوٹھی، بنگلہ، مال، دولت، ہر چیز ہے، دنیا دی ہر عیاشی ہے، لیکن نہیں کول تے سکون نہیں ہے، اطمینان نہیں ہے۔ روز مرہ دیاں اخبارات پڑھ کے ویکھو کہ آئے دن لوگ جناب نہراں دے اندر چھلنگا لگا رہے نے، خودکشی کر رہے نے۔ اس طرح دیاں بے شمار مثالاں تہاڈے سامنے نے۔ فتنہ در فتنہ مسئلہ کیا ہے کہ اسی لوگ دین تو دور ہو بیٹھے ہیں، اللہ دے گھر تو دور ہو چکے ہیں۔ اسی دین اسلام نو پسے پشت چھٹ کے، قرآن نو پسے پشت چھٹ کے دنیا دے اندر لگے پھرنے کہ ہانوں کو سکون مل جائے۔ اے میری اولاد پیراں تے کھلوئے گی تے میرا موڈا بن جائے گی، قدم نل قدم ملائے گی، مینوں سکون ملے گا۔ پھر آن والے وقت دے اندر میری اولاد کمائے گی، میں بہ کے کھاواں گا، مینوں سکون مل جائے گا۔ ساریاں گلاں جھوٹیاں نے۔ جدو انسان دی سوچ فکر ہے وے نا کہ اسلام نو، قرآن نو، مساجد نو سائیڈ تے کر کے پسے پشت سٹ کے کہ دنیا دا سکون، اطمینان اور راحت مینو دنیا دے مال چو لبے گی، اللہ دی قسم ہے اس طرح سکون ملنا نہیں ملنا۔ سورت مومنون دے اندر اللہ تعالیٰ نے جیریاں آیتاں میں تہاڈے سامنے پڑھیاں نے نا، اللہ تعالیٰ نے بڑی وضاحت دے اندر فرمایا لوگو تسی دنیا دے اندر، دنیا دے مال دے اندر، دنیا دی عیش و عشرت دے اندر سکون لب دے پھر دیو، آؤ میں تانوں دساں سکون کتھوں ملے گا، اطمینان کتھوں ملے گا۔ اللہ کی فرما رہے نے قد افلح
مومنون کامیاب ہو گئے، کامران ہو گئے، دنیا دے اندر بھی، قبر دے اندر بھی، حشر دے اندر بھی اور جنت دے اندر بھی کامیاب جان گے۔ وہ کامیاب ہے کون نے؟ اگلی آیت دے اندر اللہ تعالیٰ نے تشریح فرما دیتی ہے، وضاحت فرما دیتی ہے کہ کامیاب وہ لوگ نے جڑے لوگ الذین ہم فی صلاتہم خاشعون، اپنی نمازاں دے اندر خشوع، خضوع، عاجزی، انکساری، اطمینان، راحت، بڑے سکون دے نال نمازاں نو پڑھدے نے، اے کامیاب لوگ جے۔ اللہ اکبر۔ اور اے نماز ایک تے ہے کہ نماز پڑھنی ہے بڑے خشوع خضوع دے نال، اور ایک ہے کہ نماز انسان پڑھدا وے او دے بارے بھی اللہ تعالیٰ نے فرمایا فویل للمصلین، ہلاکت ہے انہاں نمازیاں واسطے۔ اللہ نماز بھی پڑھن تے ہلاکت بھی ہے، تباہ بھی ہو جان، معاملہ کی ہے؟ اللہ فرماندے نے کہ جنہاں نے نماز دا حق نہیں ادا کیتا، صحیح معنی دے اندر نماز نو ادا نہیں کیتا، وہ بندے تباہ ہو جان، تباہ و برباد ہو جان۔ اور ایک ہے نماز پڑھنا ہی نہ، انشاءاللہ اگے جا کے یہ بارے چند آیات احادیث انشاءاللہ تو احباب دے سامنے گوش گزار کرانگا۔ دعا کرو جو کچھ سناواں تسی سنو، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ کرے آجے، یہ نماز ایک ایسا اللہ دی طرف تحفہ ہے۔ ویندے ہو نا زکوٰۃ دے مسائل اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے، حج دے مسائل اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے، اور جناب رمضان المبارک، رمضان دے روزے اللہ تعالیٰ نے وحی دے ذریعے اپنے نبی نو عطا کیتے۔ لیکن جدو نماز دا معاملہ آیا اللہ نے فرمایا میرے حبیب میرے کول آ جاؤ، آ کے نماز والا تحفہ لے جاؤ، آ کے نماز والا تحفہ لے جاؤ۔ معروف حدیث ہے کہ مال کے کائنات پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تے دوسرے آسمان تے، بیت اللہ تو بیت المقدس، پھر پہلے آسمان دوسرے آسمان تیسرے آسمان چوتھے آسمان چھٹے آسمان ساتویں آسمان، اللہ نے اپنے قرآن پاک کے اندر نقشہ کھینچیا وے، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ مال کی کائنات فرماندے نے بیت اللہ تو پھر جناب بیت المقدس، اللہ پاک نے رات دے کچھ حصے دے اندر اپنے محبوب نبی نو رات دے کچھ حصے دے اندر بیت اللہ تو بیت المقدس، بیت المقدس تو فرمایا پہلے آسمان دوسرے آسمان تیسرے چوتھے پانچویں پھر چھٹے پھر ساتویں آسمان، پھر ساتویں آسمان تو بھی اوپر عند سدرۃ المنتہی عندها جنت المأوى۔ اللہ اکبر۔ اللہ پاک نے میرے حبیب نو بے شمار تحائف دیتے، انہاں دے وچوں اللہ پاک نے ایک تحفہ نماز والا دیتا۔ معروف حدیث ہے اللہ پاک نے اپنے حبیب نو 50 نمازاں دتیاں، جناب موسیٰ علیہ السلام دے نال بات چیت ہوئی، فرمایا میری امت تے انیاں بھی نہیں سن پڑھ دیاں، تھوڑیاں نمازاں بھی نہیں سن پڑھ دیاں، من سلوا کھاندیاں، اللہ پاک دیاں طرح طرح دیاں نعمتاں کھاندیاں،
مینوں محسوس ہوندا وے تہاڈی امت 50 نمازاں نہیں پڑھ سکدی، کم ہوندیاں ہوندیاں 5 رہ گئیاں۔ اللہ اکبر اللہ۔ فرمایا میرے حبیب پریشان نہیں ہونا، تہاڈی امت پڑھے گی 5، میں ثواب 50 دا عطا کراں گا، میں ثواب 50 دا عطا کراں گا۔ اے میرا قانون ہے، اے میرا ضابطہ ہے، توجہ کرے آجے۔ سہن مدنی ہو تیارے فلکات صدیا پروردگار، کہہ دو سبحان اللہ۔ سہن مدنی ہو تیارے فلکات صدیا پروردگار، سہن مدنی ہو تیارے فلکات صدیا پروردگار۔ جبریل آیا لے کے سواری، جبریل آیا لے کے سواری، اقصیٰ چ جانا کر لو تیاری، اوے اقصیٰ چ جانا کر لو تیاری، نبیان دا لاڑا ہو تیارے فلکات صدیا پروردگار۔ اور بڑا کمال جملہ، مسجد اقصیٰ نبیان دی پیرے، مسجد اقصیٰ نبیان دی پیرے، اج راتیاں نا پیران دے پیرے، اج راتیاں نا پیران دے پیرے، امامت کرائی ساڈی سرکارے فلکات صدیا پروردگارے، فلکات صدیا پروردگارے۔ اور بڑا کمال جملہ ایمان دادا لگا جے، فرشتے بھی صلی اللہ بھی پڑھ دے، فرشتے بھی صلی اللہ بھی پڑھ دے، بن قطاری انتظار کر دے، بن قطاری انتظار کر دے، جنت نو رب نے کیتا تیارے فلکات صدیا پروردگارے، فلکات صدیا پروردگارے۔ اور آخری جملے سننا، جبریل رک جا اگے نہیں آنا، جبریل رک جا اگے نہیں آنا، اج میں تے میرے نبی اج کلیاں بہنا، اج میں تے میرے نبی اج کلیاں بہنا، 5 نمازاں لئی ہو تیارے۔ کیوں جی تیار ہو کہ نہیں انشاءاللہ؟ اللہ دے فضل و رحمت نال تیار ہونا انشاءاللہ۔ 5 نمازاں لئی ہو تیارے فلکات صدیا پروردگارے۔ اج دے خطبے جمعے دا انشاءاللہ فائدہ ہونا چاہیے، اللہ دی توفیق دے نال انشاءاللہ عزم کرو 5 نمازاں پڑھنیاں انشاءاللہ، مسجد آباد ہونی چاہیے۔ اے مین دے اتے مسجد ہے جامع مسجد قدس، تے ویلو کی حال ہے، خطبہ جمعہ شروع ہویا ہے، اے کنے کو افراد ہو، مزہ دے تد سی نا کہ رونقاں لگنیاں چاہیے نے ماشاءاللہ ہیں۔ 5 نمازاں لئی ہو تیارے فلکات صدیا پروردگارے، فلکات صدیا پروردگارے۔ بات دور نہ چلی جائے، فرمایا میرے حبیب لے جاؤ 50، فرمایا 50 نہیں پڑھن والی میری قوم میری امت، فرمایا میرے حبیب رہندیاں رہندیاں 5 رہ گئیاں، فرمایا پڑھن گے 5 دے ثواب 50 دا۔ تے کئی ماشاءاللہ ایڈے شریف نے کہندے نے کہ اللہ کردہ کہ نبی پاک ایک اور ہی چکر لا لیندے تے خیر ہی ختم ہوندا ہے۔ تے بندہ پوچھے تو دنیا تے کی لینا ہے؟ پھر یہ پڑھنی نہیں نماز پھر دنیا تے کی لینا ہے؟ وما خلقت الجن والانس الا لیعبدون، دا میں نہیں کیے کہ انسان تیرے دنیا دے اتے آن دا مقصد ہے وے
کہ اللہ دی عبادت کر. کی دی عبادت کر؟ اللہ دی عبادت کر. اور صحیح حدیث ہے ابو داود دی، اللہ تعالیٰ فرماندے نے اگر میرا نبی آ جاندہ تو میں اے دے اندر بھی تخفیف کر دینی سی. صحیح ابو داود دی روایت. لیکن نبی پاک نے فرمایا منوں جا لگیا شرم آندی ہے، جا لگیا ہونا اللہ دے کول شرم آندی ہے کہ تیری امت 5 بھی نہیں پڑھ سکتی. امتاں چو بہترین امت کیری امت ہے؟ کنتم خیر امت اخرجت للناس، بہترین امت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت ہے. اللہ اکبر. توجہ کرے جب بات دور نہ چلی جائے. اسی لوگ اللہ دی قسم ہے دنیا دے اندر لگے پھرنے تے سکون دل دا لبنے دنیا دے مال دے اندر، دنیا دی جناب دولت دے اندر، عیش و عشرت دے اندر. آؤ میں دسنا اج دل دا سکون کتھوں ملے گا؟ مال کے کائنات اپنے قرآن پاک دے اندر فرما رہے نے، خال کے کائنات فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. فرمایا تحقیق کامیاب ہوگے، فلاح پاگے، کامیاب ہوگے کیرے لوگ؟ فرمایا جیرے لوگ اپنی نمازاں دے اندر خشوع خضوع رکھ دینے، آجی دین کے ساری دنال نمازاں نو پڑھ دینے، بڑے اطمینان دے نال، بڑی راحت دے نال، بڑے چین دے نال، بڑے اطمینان دے نال ٹھہر ٹھہر کے نمازاں نو پڑھ دینے. اللہ جی جیرے اس امداد دے اندر نمازاں پڑھ دینے انہاں نو ملے گا کی؟ فرمایا لوگو سن لو میرا وعدہ وے. کیدا وعدہ ہے؟ اللہ تعالیٰ دا وعدہ وے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا اسی انہاں لوگاں نو وارث بناواں گے، وارث بھی جنت الفردوس دا بناواں گے. اللہ اکبر. اللہ توجہ کرے آجے ہن ذرا توجہ کرے آجے نماز کس امداد دے اندر پڑھنی ہے. ویکھو نا انسان آیا وے گھروں چل کے آیا وے اور ایتھے ایک حدیث اور سنا دواں ایمان تازہ ہو جائے. نبی پاک نے فرمایا جیڑا بندہ گھروں چل کے آندا ہے نا مسجد دی طرف اس نیت دے اندر کہ جناب میں اللہ نو راضی کرن چلنا، اللہ دی خوشنودی حاصل کرن چلنا، اللہ دا مقرب ہون چلنا وا، اللہ دے سامنے سجدے کرن لگا، مسجد دی طرف آندا وے. نبی پاک نے فرمایا وے نیت کی ہے مسجد دے اندر چلا وے نماز پڑھن. نبی پاک نے فرمایا ایمان تازہ ہو لگا جے. نبی پاک نے فرمایا وے اسی طرح میں کہ احرام بن کے حج واسطے چلا وے. نہیں سمجھ آئی کی مطلب؟ کہ جیرا نیت کر کے گھروں چلدا ہے کدھر؟ مسجد دی طرف نماز پڑھن واسطے. فرمایا اسی طرح ہی ہے کہ اے احرام بن کے حج واسطے چلا وے. کڈا وڈا اعزاز ہے. حجے وضو کیتا وے، حجے نیت کیتی ہے. تو جس بندے نے نیت کر کے وضو کر کے نماز پڑھ لی ہے تو او دا کی اعزاز ہوئے گا؟ او دا کی اعزاز ہوئے گا؟ اللہ انہوں کنی شان عطا کرنگے، کنی عظمت عطا کرنگے. سبحان اللہ سبحان اللہ. توجہ کرے آجے، توجہ کرے آجے. نبی پاک نے فرمایا وے آ گیا مسجد دے اندر ہن آ کے بسم اللہ پڑھ کے وضو کیتا وے. فرمایا ہاتھ دھوتے نے، ہاتھ دے گناہ معاف، منہ دے اندر پانی بہایا، منہ دے گناہ معاف، نک دے اندر پانی بہایا، چہرے تے بہایا، پھر اس بعد باواں دھوتیاں نے. اللہ اکبر. اللہ اسی طرح نبی پاک نے فرمایا پیر دھوتے نے، بازواں دے ہتھاں دے بھی گناہ معاف. سبحان اللہ. پیراں دے بھی گناہ معاف. ہن ذرا توجہ کرے آجے. نبی پاک نے فرمایا وضو کرن تو بعد کی پڑھدا وے؟ اشہد اللہ الہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. نال پڑھدا وے اللہم اجعلنی من التوابین وجعلنی من المتطہرین. فرمایا میرے بندے اے کلمات پڑھے نہیں میں تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے. سبحان اللہ. اللہ نو کنا پیار آندا یار. اللہ دی قسم
کنا پیار اپنے بندے دے نال. ہجے نماز نہیں پڑھی, وضو کیتا وے, دعاواں 2 پڑھ لیاں نے, فرمایا جا تیرے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں. سبحان اللہ سبحان اللہ, کتنا عذاب, کتنی شان. توجہ کرے آجے. تے مال کے کائنات فرماندے نے, ان بندہ کھڑا ہو گیا وے, اس طرح سب تے کھڑا ہو گیا وے, تے مجرم بن کے کھڑا ہو گیا. مجرم بن کے کھڑے ہویا کرو, اپنے رب دے سامنے مجرم بن کے کھڑے ہویا کرو. اللہ اکبر اللہ. نبی پاک نے فرمایا وے ایک کیفیت بناؤ کہ تسی اللہ نو ویکھ رہے ہو. اگر ایک کیفیت نہیں بندی, آپ نے فرمایا پھر ایک کیفیت بناؤ کہ اللہ تانوں ویکھ رہا وے, اللہ تانوں ویکھ رہا وے. ہن ذرا توجہ کرے آ جائے. اللہ فرماندے نے میرا بندہ میرے سامنے آ کے کھڑا ہو گیا وے, تے کی کہندا وے, اللہ اکبر, نال ہی سلام پڑھدا وے. سلام پڑھن تو بعد کی پڑھدا وے, الحمدللہ رب العالمین. اللہ آسمانہ تے بیٹھ کے فرماندے نے, حمیدنی عبدی, او میرے فرشتیوں دیکھ لو, میرا بندہ میریاں حمداں بیان کر رہا جے, میرا بندہ میری حمداں بیان کر رہا جے. ان بندہ اگلی عید پڑھدا وے, الرحمن الرحیم. ناری اللہ کی فرماندے نے, اثنا علی عبدی, او میرا بندہ میری ثنا بیان کر رہا جے. نالی بندہ اگلی عید پڑھدا وے, مالک یوم الدین. آسمانہ دا مالک فرماندا وے, مجدنی عبدی. نال لالی اللہ جواب دے رہا, نال لالی نال لالی. اللہ دی قسم ہے, نماز ہی بڑا لطف جے نا, بڑا ہی مزہ وے کہ انسان بولدا جاوے, اللہ جواب دیندا جاوے, اللہ جواب دیندا جاوے. ہاڈا کدی تصور ہویا وے اسی آئے ہیں نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا کتے اور طرح جناب نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا کاروبار دے اندر مصروف ہے, نماز پڑھ رہے ہیں, ذہن ہاڈا گھر گیا ہویا ہوئے. نا جدو نماز پڑھو ساری مصروفیات ذہنی طور تے فریش ہو کے رب دے حضور آ جاؤ. اج اللہ تیرے نال گلاں باتاں کرنیاں نے, اپنے دکھ تیرے سامنے رکھنے نے, اپنے غم تے اپنیاں پریشانیاں تیرے سامنے رکھنیاں نے. اللہ فرماندے نے پھر کئی جا میں تیریاں منی جاواں, پھر کئی جا پھر میں تیریاں منی جاواں. تے جدو نماز اس طرح دی ہوے رب پھر موڑدا جے. بولو حضرات, پھر بھی بندہ کہے نماز پڑھ کے مینوں سکون نہیں ہے, گل جھوٹھی جے, ایک گل جھوٹھی ہے. اوے اڈے نماز پڑھن دے اندر فرق ہو سکدا ہے, رب دے عطا کرن دے اندر فرق نہیں ہو سکدا. توجہ کرے جے. ہن بندہ کی پڑھدا وے, مالک یوم الدین. آسمانہ دا مالک فرماندا وے, مجدنی عبدی, میرا بندہ میری بزرگی بیان کر رہا جے. اللہ کی فرماندے نے, میرے بندے ہن ادھی نماز تیرے واسطے تے ادھی نماز میرے واسطے. مانگ کی مانگنا ہے, مانگ کی مانگنا ہے. ہن نماز کے اندر بندہ کی مانگدا وے, اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللہ جی میں دنیا دا مال نہیں منگدا, دنیا دی عیش و عشرت نہیں منگدا. اللہ جی مینوں سیدھا رستہ دکھا دو, رستہ بھی انہاں لوگاں دا جنہاں تے تسی انعام کیتا وے. انعام والے کہڑے لوگ نے؟ فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. اللہ جی منو نبیاں دا ساتھ عطا کر دو, صدیقین دا, شہداء دا, صالحین دا, جتنے بھی آئے ہو اللہ ہنو انہاں دا ساتھ نصیب فرمائے.
اور ساتھ نصیب فرمائے دعا کریا کرو قبولیت دا ٹائم ہے اللہ اکبر اللہ اسی انشاءاللہ جنت لینی لینی کہو انشاءاللہ اور قبولیت دا ٹائم ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ 3 مرتبہ کہندا نا اللہ مینوں جنت عطا کر دے کہو آمین اللہ ہنو سارے نو جنت عطا کر اللہ ہنو سارے نو جنت عطا کر تے نبی پاک نے فرمایا جنت بول کے کہندی اللہ بار بار مانگ دے انو عطا ہی کر دے تے جڑا بندہ ہے کہندا وے اللہ ہنو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرما اللہ ہنو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرما اللہ ہنو جہنم دی تتی ہوا تو محفوظ فرما نبی پاک نے فرمایا 3 مرتبہ اے کہندا جہنم بول کے کہندی اللہ انو میرے تو دور ہی رکھ لے تے منگیا کرو جنت اللہ اکبر پھر جنت بھی کیسی توجہ کریا جی ایمان تازہ ہو لگا جے یقین منیا جی انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا جنت کیسی فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون فرمایا لوگو جدوں بھی جنت دا سوال کرو کسی عام جنت دا نہیں بلکہ جنت الفردوس دا سوال کریا کرو حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے تفسیر ابن کثیر دے اندر ایمان تعالیٰ ہو لگا جے ذرا توجہ میری طرف کریا جے فرمایا جرا اللہ دا عرش ہے نا اللہ دا عرش کو معمولی جگہ ہو سکتی والا اللہ دے عرش دے تھلے جیری جگہ ہے نا اللہ دے عرش دے تھلے جیری جگہ وے او ہے جنت الفردوس او ہے جنت الفردوس اور انشاءاللہ ہنو ملے گی کہو انشاءاللہ اللہ کی فرمان نے جیرے لوگ نماز دے اندر خشوع رکھ دینے آسی انکساری دن نمازاں پڑھ دینے اسی انہوں جنت الفردوس دمانگے تیرے لئی رب نے جنت بنائی انشاءاللہ تیرے لئی رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سے جس جائی پاک صاف ہورا تیرا طاقتیاں را رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اور جنت وچ تیرے لئی ریشمی لباس انشاءاللہ جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس دودھ دیاں نہراں نالے چاندی دے گلاس اور آواز آئے گی سیب تے انار کیلا راج راج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا توجہ کریا جائے میں جو دسنا چاہنا وا پتہ چلیا نماز پڑھنی ہے بڑے اطمینان دے نال بڑے سکون دے نال بڑی راحت دے نال بڑے چین دے نال یار میں ایک سوال پوچھنا چاہنا وا جدو انسان اللہ دے گھر دے اندر آ جاندا وے وضو بھی کر لیندا وے وقت بھی نکال لیندا وے ٹائم بھی نکال لیندا وے پھر کیوں نہیں صحیح طریقے دے نال نماز پڑھدا پھر کیوں نہیں احسن انداز دے اندر نماز پڑھدا پھر کیوں نہیں اچھے طریقے دے نال نماز پڑھدا پھر دھیان کریا کر نماز دے اندر پھر تیرا دنیا دے اندر دھیان نہیں ہونا چاہیے صرف رب دی رضا دے دھیان ہونا چاہیے پھر تیرے دل دے اندر اے ہونا چاہیے وے کہ میں اللہ دے سامنے کھڑا ہاں اللہ مینوں ویندا پیا وے اللہ میری اداواں نوٹ کر رہا وے اللہ میری سن بھی رہا وے اللہ مینوں ویکھ بھی رہا وے توجہ کریا جے حدیث سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبی پاک نے فرمایا وے جڑا بندہ اچھے انداز دے نال نماز پڑھدا وے اچھے انداز دے اندر نماز پڑھن تو بعد نبی پاک نے فرمایا اپنی جگہ تے بیٹھ کے کی پڑھدا وے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم نبی پاک نے فرمایا آیت الکرسی پڑھدا وے آپ نے فرمایا وے آیت الکرسی پڑھدا وے نبی پاک نے فرمایا وے او دے اور جنت دے درمیان اگر کوئی چیز حائل او موت ہے نبی پاک نے فرمایا وے انو موت آئے گی اللہ جنت دا وارث بنا دیں گے اللہ جنت دا وارث بنا دیں گے
جڑا بندہ فرض نماز تو بعد آیت الکرسی پڑھتا ہے. ایک صحابی رسول آیا، کہہ لگا یا رسول اللہ میرے تے حد نافذ کرو، گناہ ہو گیا ہے. آپ خاموش نے. پھر کیا لگے یا رسول اللہ میرے کو گناہ ہو گیا ہے. آپ خاموش نے. تھوڑا وقت گزریا، نبی پاک نے نماز پڑھائی، پیچھے کھڑا ہو کے صحابی رسول نے نماز پڑھی. نماز پڑھنے تو بعد پھر آیا، یا رسول اللہ گزارش کی تھی یہ گناہ ہو گیا وے، حد نافذ کرو. فرمایا نماز پڑھی ہے جی یا رسول اللہ تیرے پیچھے پڑھی ہے. فرمایا جا اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے، اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے، جا اللہ نے تیرا گناہ معاف کر دیتا ہے. اللہ نماز اس طرح دی ہوئے تو پھر نہ. حضرت عمر سب کہو رضی اللہ تعالی، توجہ ہے کہ نہیں بھئی؟ رضی اللہ تعالی، رضی اللہ تعالی. کون عمر؟ سبحان اللہ. اور جنہوں وے کے شیطان اپنا رستہ تبدیل کر لیندے. کون عمر؟ جدے بارے نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. فرمایا لوگو میرے بعد کوئی نبی آن والا ہوندا عمر بن خطاب ہونے سن، لیکن انا خاتم النبیین لا نبی بعدی. فرمایا میں آخری نبی ہوں، میرے بعد کوئی نبی نہیں آن والا. اللہ نے نبوت اور ختم نبوت دا تاج اللہ نے مینوں پہنا دیتا وے. وہ ختم نبوت کا سالار آیا، نبوت دے بوہے نوح مار آیا. سبحان اللہ. اے میرا نبی، میرا نبی، وہ ختم نبوت کا سالار آیا، نبوت دے بوہے نوح مار آیا. نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا. میں جو گل کر لگا ماں حضرت عمر بن خطاب سب کہو رضی اللہ تعالی عنہ، جدے بارے نبی پاک نے دعاواں کر کر منگیاں اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. توجہ کرے آجے آج او عمر بن خطاب مسلح دے کھڑا وے، نمازاں پڑھا رہا وے، نمازاں پڑھا رہا وے. ایک دن جناب فجر دی نماز پڑھا رہے نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ. ایسرا مسلح دے کھڑے نے. توجہ کرے آج مسجد قدس کے اندر آنے والو، میں پیغام محبت دینا چاہنا وا. آج نمازاں تو بھی پڑھنا ہے تے میں بھی پڑھنا وا، قرآن تو بھی پڑھنا ہے تے میں بھی پڑھنا وا. لیکن اللہ دی قسم صحابہ دی نماز دیکھو، صحابہ دا قرآن پڑھنا دیکھو، کس انداز دے اندر نماز پڑھ دے، کس انداز دے اندر قرآن پڑھ دے. اللہ اکبر اللہ. ایک ایک لفظ صحابہ تے اثر کردہ قرآن پاک دا. آج اللہ دی قسم تراویاں دے اندر پورا پورا قرآن سننے آ، کدی ہاڑیاں کھانچو آنسو نہیں نکلے، کدی ہاڑے دل نرم نہیں ہوئے. میں تنہیں مثال دے رہا ہوں. کون؟ عمر بن خطاب جلیل القدر صحابی نبی پاک دا. اللہ اکبر اللہ. ایک دن فجر دی نماز پڑھا رہے نے، نماز کے اندر زبان تے آیت آ گئی ہے ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع. عمر او وقت آئے گا جدو تیرے رب دا عذاب واقع ہو جائے گا. بڑی جا رہے نے تو روئی جا رہے نے، بڑی جا رہے نے تو روئی جا رہے نے، بڑی جا رہے نے تو روئی جا رہے نے. صحابہ فرماندے نے حتیٰ کہ روندے روندے گشی تاری ہو گئی ہے، اس طرح مسلح تے ڈگے نے. اللہ اکبر اللہ. صحابہ نے اٹھایا تے گھر پہنچایا. اللہ اکبر اللہ. صحابہ فرماندے نے پورے 2 مہینے بیمار رہے نے اے ایت پڑھن دی وجہ تو. عمر او بھی وقت آئے گا جدو تیرے رب دا عذاب واقع ہو جائے گا، جدو زمین تے زندلہ تاری ہو جائے گا، آسمان تو ستارے بکھر کے زمین تے آنگن تے آ جان گے، چن بے نور ہو جائے گا، سورج انسان دے بالکل سر تے منڈر آ رہا ہوئے گا. اس طرح پہاڑ روئی دی طرح اڑ رہے ہونے گے، اس طرح پڑھتے جا رہے نے تے روئی جا رہے نے. اللہ دا عذاب ذہن دے اندر آ رہا وے تے روئی جا رہے نے، سسکیاں نہ روندے جا رہے نے. اج نمازاں تو بھی پڑھنا تے میں بھی پڑھنا وا. مسلمانہ پیغام محبت دینا چاہنا وا. اپنی نمازاں اچھیاں کر، اپنی نمازاں اچھیاں کر، بہتر کر جس طرح صحابہ نماز پڑھ دے. صحابہ فرماندے نے اس طرح جدو نماز دے اندر کھڑے ہوندے شرع تے پرندے بیٹھ جاندے
जाते, लेकिन फिर भी सहाबा जनाब हिल देना अल्लाह अकबर अल्लाह। ये सहाबा इकराम रिजवानुल्लाहि अलैहिम अजमाइन दियां नमाज़ां ने। तवज्जो करे आजे, तवज्जो करे आजे। मैं जो दसना चाहना वा अल्लाह ताला की फरमा रहे ने 9वें पारे दे अंदर फरमाया वनादा अस्हाबुन नारी अस्हाबल जन्ना। अल्लाह की फरमा रहे ने नमाजी बंदे जो जन्नत के अंदर चले जाएंगे तो बेनमाजी बोलो जरा जहन्नम के अंदर। अल्लाह अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम। नमाजी बंदे जन्नत के अंदर चले गए, बेनमाजी अल्लाह दे मुजरम अल्लाह दे बागी जहन्नम के अंदर आपस के अंदर उन मुकालमा कर रहे हैं। जहन्नमी वेख के कहेंगे ओ नमाजियो ओ दोस्तों भाइयों तुसी जन्नत के अंदर असी जहन्नम के अंदर की मामला बन गया। ते की कहेंगे जो मस्जिद कुदस च आवाज़ आंदी सी हय्या अलस सला हय्या अलल फला, आ जाओ कामयाबी दी तरफ, आ जाओ कामरानी दी तरफ। तुसी कहंदे सी दुनिया दा माल इकट्ठा कर लो, दुनिया दी दौलत इकट्ठी कर लो, यही कामयाबी है, यही दुनिया ही दुनिया दुनिया ही दुनिया में जिस तरह हमेशा वाली दुनिया समझ बैठे हैं। अल्लाह अकबर अल्लाह। यार तुसी जन्नत के अंदर चले गए, किस तरह जन्नत के अंदर आ गए? एक ही कहणगे यार असी जन्नत के अंदर इस वजह तो आ गए हैं, जन्नत के अंदर इस वजह तो आ गए हैं जो अल्लाह की घर चो आवाज़ आती सी ना हय्या अलस सला हय्या अलल फला, असी नसने हाँ मस्जिद की तरफ। अज कित्थे याद आई बैतुल्ला दी। अल्लाह तुहानू सारे नू लै जाए, ओए अल्लाह तुहानू सारे नू लै जाए। एडी ठंडी आमीन कबूलियत का टाइम है, जुमे दी करिए कमो हजरा आमीन। अल्लाह तुहानू हज और उमरे की शहादत नसीब फरमाए। अल्लाह की कसम है मंजर उत्थे वेख्या वे कि जो अदाना होंदियां ने ना, लोग अपने घरां चो होटलों चो अपनी फैक्ट्रियां चो अपनी दुकानों चो गरोह दर गरोह जनाब इस तरह मस्जिद की तरफ जा रही ने। सुबहान अल्लाह, ये मंदिर सिर्फ उत्थे वेखण नू मिलदा वे। अल्लाह तुहानू सारिआं नू लै जाए। बैतुल्ला जो देखोगे ज़माना भूल जाओगे। अल्लाह की कसम इस तरह की जगह कोई दुनिया ते है ही कोई नहीं जी। इस तरह की जगह दुनिया ते है ही। दुनिया पता नहीं क्यों इटली फ्रांस पता नहीं कित्थे कित्थे लगी फिरदी है, खज्जल खराब होंदी फिरदी है। 2-3 दिन पहला वेंदे नहीं एक शिप जनाब समंदर के अंदर उन्हें छल वजी है, ਉਹਦੇ अंदर तकरीबन 28 नौजवान जेरे पाकिस्तान गुजरात दे लुकमा अजल हो गए ने। हैं अल्लाह पता नहीं इन्हों की मजा वे इन्होंने इलाकों का। अल्लाह की कसम सानू फुल सानू पुछ के वेखो, साडे सीने चीर के वेखो, या मक्का नजर आएगा या मदीना नजर आएगा। अल्लाह अकबर अल्लाह। आओ मेरा मोहब्बत का पैगाम सुनना। बैतुल्ला जो देखोगे ज़माना भूल जाओगे, सब्ज़ गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे। कभी जब काबा जाओगे तो आना भूल जाओगे, कभी जब तैबा जाओगे तो आना भूल जाओगे। तुम्हारे सामने होगा कभी जब प्यारा सा काबा, तुम्हारे सामने होगा कभी जब प्यारा सा गुंबद, नजर जम जाएगी उस पर हटाना भूल जाओगे। बैतुल्ला जो देखोगे ज़माना भूल जाओगे। बात दूर ना चली जाए, इधर जन्नती जन्नत के अंदर, जहन्नमी जहन्नम के अंदर, इधर
ادھر بے نمازی جنتیاں نو پوچھن گے او جنتیو تسی جنت دے اندر آ گئے دنیا تے اکٹھے کاروبار کردے اکٹھے جناب ہمسائے تے دوست اج تسی جنت دے اندر اسی جہنم دے اندر اے کی کہن گے جدو مسجد قدس چو آواز آندی سی حی علی الصلاح حی علی الفلاح آ جاؤ کامیابی دی طرف تسی دوڑ دے سی اپنی دکاناں دی طرف تسی دوڑ دے سی اپنے کاروبار دی طرف تسی سمجھ دے سی یہی کامیابی ہے یہی کامرانی ہے تے تانوں وی کہنے سا یار آ جاؤ نماز پڑھیے تسی دو ہی گلاں کہندے سی کپڑے نہیں صحیح کپڑے کل تو شروع کریں گے انشاءاللہ کل تو کیوں جی اس طرح دی ڈائلوگ چل دینا کل تو شروع کریں گے انشاءاللہ کل تو شروع اے جی میرے کپڑے نہیں ٹھیک اللہ میری توبہ اللہ نماز پڑھ اس سے پہلے کہ تیری پڑھی جائے پھر موقع نہیں ملنے پھر موقع نہیں ملنے توجہ کرے آجے تے ہن ایک ہی کہن گے توجہ کرے آجے ایک ہی کہن گے ایک کہن گے اچھا یار ادھر توجہ میری طرف رہے توجہ ہوئی میری طرف رہے ایک ہی کہن گے جنتیو ایسا نہ کرو ہے تے دوستیاں نا سی آپس سے بھائی بھائیاں تے جنت چو ایک نعمت دیاں نکلا دو انہی نعمتاں کھا رہے ہو انہیں نے رب دے جناب تسی نعمتاں کھا رہے ہو ایک نعمت آنو بھی کلا دو ایک ہی کہن گے قالو ان اللہ حرمہما علی الکافرین اللہ پاک نے بے نمازیاں دے جہنمیاں دے اتے جنت دی ہر نعمت نو حرام کر دیتا ہے یہ کون کہہ رہے ہیں اللہ دا قرآن کون کہہ رہے ہیں اللہ دا قرآن کہہ رہے آوے توجہ کرے آجے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر اللہ تعالیٰ ہنو پکا سچا نمازی بناوے توجہ کرے آجے ٹائم دی بڑی قلت ہے موضوع میرا بڑا طویل ہے لیکن میں بات نو مختصر کراں اللہ اکبر اللہ ایک اور قرآن پاک دا مقام اللہ تعالیٰ کی فرما رہے نے اللہ تعالیٰ فرما دے نے چرے لوگ نماز نہیں پڑھ دے اللہ نو یاد نہیں کر دے اللہ دا ذکر نہیں کر دے قرآن نے کی نقشہ کھچی آوے میں انہاں لوگوں بھی کہنا چاہنا وا جڑے لوگ کہندے نے جناب سکون نہیں رہا اطمینان نہیں رہا زندگی دے اندر اطمینان نہیں رہا دل غمزادہ غمگین رہندا وے دل پریشان رہندا وے اج اے وی میں نسخہ دس جاواں تانوں پتہ ہے بڑا پر فتن دور وے ہر بندہ ازمائش دے اندر مبتلا وے ہر بندہ فتنے دے اندر مبتلا وے میں دو چار نسخے دے کے اپنی بات نو مکمل کراں اللہ اکبر اللہ مال کی کائنات کی فرماندے نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندے نے ایمان والیاں دے دلاں نو سکون اودوں ملدا وے ایمان والیاں دے دلاں نو چین اودوں ملدا وے ایمان والیاں دے دلاں نو اطمینان اودوں ملدا وے جدوں اے اللہ اللہ کردے نے اللہ اللہ کی کردے نے اللہ دا ذکر کیے قرآن کیے بولو ذرا قرآن اللہ دا ذکر کیے نماز اللہ دا ذکر قرآن ہے نماز ہے جاؤ پوری دنیا پھر کے دیکھ لو اللہ دی قسم ہے دنیا دی کسی چیز کے اندر اللہ نے سکون نہیں رکھیا سکون رکھیا ہے نماز کے اندر رکھیا ہے قرآن کے اندر رکھیا ہے اطمینان کتوں ملے گا ذرا بولو اللہ دے ذکر کو لو ذکر کیے نماز یا قرآن اللہ دا ذکر نماز یا قرآن وے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا کیوں جی ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ
بول بندے اللہ ہی اللہ بول بندے پتہ چلیا دلاں نو سکون ادو ملدا وے گھراں دے اندر سکون ادو آندا وے کاروبار دے اندر سکون ادو ملے گا جدو اسی اللہ نو یاد کران گے نماز پڑھاں گے قرآن پڑھاں گے اللہ نو یاد کران گے اٹھدیاں بہندیاں چلدیاں پھردیاں اللہ اللہ کران گے اللہ دا ذکر کران گے توجہ کرے آجے توجہ کرے آجے تے اللہ تعالیٰ کی فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ فرماندے نے جیرے لوگ ہاڈے ذکر تو اعراض کر دینے کی مطلب جیرے لوگ نماز تو قرآن تو منہ پھیر دینے توجہ کرے آجے جیرے لوگ ہاڈے ذکر تو مطلب نماز اور قرآن تو منہ پھیر دینے اللہ فرماندے نے اسی انہاں نو دو سزاواں دواں گے دو سزاواں ایک تے دنیا دے اندر ایک جدوں محشر دے دن اٹھاواں گے اللہ جی کیڑیاں سزاواں اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے بولو ذرا معیشت نو جاؤ IMF دے اگے لمبے پہ لو جو کچھ مرضی کر لو ترلے تے منتا کر لو اللہ دی قسم ہے جب تک قرآن نو چھڑو گے نہ پاکستان دے اندر سکون آئے گا نہ کسی جان نو سکون ملے گا اسی جناب کہنے ہانو قرض ملے لگا ہے انشاءاللہ لہرہ بہرہ ہو جانگیاں پاکستان دے اندر اطمینان آ جائے گا ایسرہ ہو جائے گا ایسرہ ہو جائے گا جناب ایسرہ ہو لگا وے ان قریب فلاں حکومت آ جائے گی فلاں دی حکومت نو ڈے گیا جائے ایسرہ ہو جائے گا ایسرہ ہو جائے گا میں کہنا جب تک اللہ دے قرآن نو اسی پشے پشت سٹاں گے اللہ دی قسم ہے پورے معاشرے دے اندر ذلیل ہو کے رہ جاواں گے آج پوری دنیا دے اتے کفر ایڈا کوئے کیوں جی ایڈا کوئے نا تو مسلمان کثیر تعداد دے اندر تو ذلیل جگہ جگہ کیوں ہو رہے ہیں کیوں ذلیل ہو رہے ہیں اسی انہوں چھڑ دیتے ہیں کیوں جی چھڑیا کہ نہیں تو اللہ دی قسمیں کئی بد نصیب ایسے بھی ویکھے نے ایم اپنی گناہگار اکھا نال ویکھے نے بال سفید ہو گئے نے پہلا کلمہ نہیں آندہ تے اسی پھر کی کہنے ہیں چور آگے فلاں آگیا ایسرہ ہو گیا ایسرہ ہو گیا کدی اپنے وال بھی ویکھیا جے اسی اللہ دے گھر جا کے کنہ کو رب نو یاد کرنے ہیں گلے شکوے حکمرانہ دے نال اور لوگوں دل دا سکون ملے گا اللہ دے گھر دے اندر ملے گا یا رب دے قرآن نال ملے گا اللہ دے گھر دے نال یا قرآن نال ملے گا آؤ آخری گلہ سنو اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے کون کہہ رہا وے 16واں سپارہ قرآن پاک اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اللہ فرماندے نے اسی انہاں دی معیشت نو تنگ کر دواں گے پھر اپنی معیشت تو تنگ آ کر کے خودکشیاں کرن گے جناب ایک دوسرے نو قتل و غارت کرن گے ہن اے تے دنیا دے اندر سزا وے آخرت دے اندر جری صدا ملے گی رب العالمین نے فرمایا وے قال رب لم حشرتنی اعما اللہ فرماندے نے اسی انہاں نو محشر دے دن اٹھاواں گے تے اندھیاں کر کے اٹھاواں گے کانیاں کر کے اٹھاواں گے اندھیاں کر کے اٹھاواں گے اے کی کہے گا قد کنت بصیرا اللہ میریاں اکھاں ہے سن اج میریاں اکھاں کتھے چلیاں گئیاں اللہ اکبر اللہ فرمان کے دنیا تے تو مینوں بلایا اج آخرت دے اندر میں تینوں بلا دیتا وے اللہ میری اکھاں کتھے چلیاں گئیاں اللہ فرمان کے تیریاں اکھاں میں چھیل لیاں نے کھو لیاں نے کیوں انہاں اکھاں دے نال تو قرآن نہیں پڑھتا رہا رب دا ذکر نہیں پڑھتا رہا آؤ قرآن پاک دیکھ اور اے سننا 16واں سپارہ اللہ تعالیٰ کی فرما رہے نے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا اللہ فرماندے نے ایسے بھی نہ خلف لوگ نے
جڑیاں اپنی خواہشات دے پیچھے چلنے والے، اپنی منمانیاں کرنے والے، مطلب کی دل کیتا تے نماز پڑھ لئی، دل نہیں کیتا تے نماز چھڑ دیتی، دل کیتا تے قرآن پڑھ لیا، یا پھر ایک نماز پڑھ لی تے دوسری چھڑ دیتی۔ نہ میرے مسلمان ویرا، اس طرح نہ کریا کر، اللہ نال بغاوت نہ کریا کر۔ اللہ دی قسمیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی زندگی پڑھ کے ویکھ، کوئی صحابی ایسا نظر نہیں آئے گا جڑا بے نمازی ہووے، ایسا صحابی نہیں جڑا بے نمازی ہووے۔ کیویں ہو سکدا وے بے نمازی بھی ہووے تے صحابی ہووے؟ نہ اس واسطے پیغام محبت دینا چاہنا وا۔ اللہ فرماندے نے وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ، اپنی خواہشات دے پیچھے چلنے والے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، اللہ فرماندے نے ان قریب اسی انہاں نوں وادی غی دے اندر سٹ دواں گے۔ اللہ جی وادی غی کیسی وادی گئے؟ فرمایا جدے اندر جہنمیاں دا گندا خون تے گندی پیک اکٹھی کیتی جائے گی۔ اللہ اکبر۔ اس واسطے پتہ چلیا ساری فلاح اور کامیابی کدے اندر ہے؟ بولو ذرا کدے اندر ہے؟ نماز کے اندر۔ نماز تو بنا انسان دا گزارا۔ تو وعدہ کر دے انشاءاللہ آج دے خطبے جمعے دا فائدہ ہو جائے، وعدہ کر دے اپنے رب دے نال کہ انشاءاللہ اللہ اسی تیرے بندیاں تے تیرے سامنے سجدے کرنے نے، تینوں راضی کرنا وے۔ آؤ آخری گلہ سنو، اس واسطے اللہ تعالیٰ فرما رہے نے، فرمایا اولئک ھم الوارثون الذین یرثون الفردوس ھم فیہا خالدون۔ فرمایا اسی انہاں نوں وارث بناواں گے، وارث بھی جنت الفردوس دا، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی، جی دے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ بے برتن، او جنت جی دے وچ زمردی زمیناں، زمیناں تے وچیاں سبز رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے، بڑی عیش و عشرت دے دریا وگے نے، اندازہ نہ جنت دا کدی لا سکو گے، کیری کیری نعمت نو جھٹلا سکو گے۔ کیوں جی؟ طرح طرح دیاں رب دیاں نعمتاں کھا رہے ہیں کہ نہیں؟ پھر رب دا شکریہ ادا کرنا ہے نا انشاءاللہ اللہ دی توفیق دے نال۔ جو کچھ تو سنی ہے میں سنایا ہے، اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔